ہاں جی نائک صاحب، مال صرف ایہی آ کہ کوئی ہور وی آؤنا وا؟ مال ہور وی آندا پیا بھائی پچھے۔ اچھا جی، آئی چلے 20-22 دن پئے، ہلے تے گاہک نئیں کوئی ڈگن ڈیا۔ گاہک بڑے ڈگن گے، ڈگن گے، بارش دیاں کنیاں ڈگدیاں۔ ٹینشن نہ لیا کر۔ ایہہ نہ ہووے کوئی بارش پوے تے گاہک راہ چ ای ڈگ پین۔ نئیں نئیں، آپاں کشتیاں دا بندوبست کرا لیا۔ کشتیاں ایتھے کتھے چلنیاں نائک جی؟ توں صرف سانبھی جا تگڑا ہو کے۔ اچھا جی۔ گاہک بڑے آن گے۔ ہن سانبھی تے جانے آں، جے 10 دن ہو گئے ایہناں نوں ای سانبھن ڈئے آں۔ ہور کنے کو ایہناں نوں سانبھی جائیے؟ نہا لیا کر، اللہ خیر کرے۔ جانور نال جانور ای ہونا پیندا چوہدری، کدوں نہاتا جاندا، کیوں جی؟ تے ماشاءاللہ، ماشاءاللہ، بچے تے سوہنے ہے نا سارے۔ سیٹ سوٹ ہن میں کی کٹنگ کرا کے آ جاواں۔ او چل چپ کر، گاہک آ گیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آہ، کیا بات، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بیٹھا رہ کاکا، بیٹھا رہ۔ آ تیار وی ہو گیا ساڈے نال جان نوں۔ ماشاءاللہ۔ ایہناں the rate سارا، ایہہ وی ماشاءاللہ بہت سوہنے جانور، ایہناں کول جانور سارے ای سوہنے۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام جی۔ ایہہ تہاڈے آ بھا جی؟ ہاں جی بھا جی، ساڈے آ۔ شکلوں تے بکریاں والا لگدا توں، وچھے ایڈے ایڈے، ماشاءاللہ بہت سوہنے۔ بھا جی، جانور دے نال جانور ای ہونا پیندا وا، فیر جانور پلدے آ۔ ایہہ کوئی جانور ایویں نئیں پلدے۔ ہاں جی۔ ماشاءاللہ سوہنے پالے آ۔ ویکھ، اللہ قبول کرے، دیکھ کڈے کڈے سوہنے، اوہ کالا وچھا ویکھ۔ بھا جی، آہ تہانوں دسدا جی، آہ جیہڑا جانور آ نا، ہاں۔ ایہہ ہیگا پشپا۔ اچھا، جھکے گا نہیں سالا، ایہہ انج کردا؟ ایہہ کردا جی انج، ایہہ انج ای کردا ایہہ۔ ہاں جی۔ اچھا۔ ایہہ پشپا، ایہہ اکشے کمار تے ایہہ شاہ رخ۔ نئیں نئیں، مینوں سلطان راہی یا شان چاہیدا۔ اوہ فیر اوہ کھلوتا جے، اوہ جیہدے اتے ڈھگ جیہا نئیں بنیا، اوہ سلطان راہی جناب۔ ماشاءاللہ، بہت سوہنا۔ نال مصطفیٰ قریشی۔ صحیح۔ ہاں جی، اوہ پتہ اوتھے انجمن بیٹھی اے۔ ہیگی اے؟ اللہ، میں کہیا ایہہ بھا جی اسیں جانوراں دے ناں رکھے آ۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ تے اپنا تہاڈا کی ناں خیر نال؟ گڈو۔ آ پھڑو گڈو صاحب۔ کی پھڑی؟ لڈو پھڑو۔ تے تسیں نئیں پھڑدے، تسیں ٹنڈے او، تسیں وی پھڑی چلو۔ ہلے اسیں لیا نئیں۔ ہاں، آہ دیکھو، آہ ماشاءاللہ، ایہہ دیکھو جی، ایہہ ویکھو نا، گلاں کیتیاں تے آہ پشپا اٹھ کھڑیا، ہیں؟ ہاں، پشپا تے اوہ آ۔ ہاں جی بھا جی، ایہہ مکس ای نیں۔ اکشے کمار کہیا سی توں۔ ہاں جی بھا جی، پشپا، اکشے کمار تے شاہ رخ۔ آہ شاہ رخ جیہڑا نا اپنا کم توں واپس آیا تے تھکیا ٹٹیا۔ کم وی کردا، لوماں چلاندا، لوماں۔ نئیں، ایہہ تسیں کپڑے والی فیکٹری چ آئے او یا تسیں مطلب کہ جانور لین آئے او؟ یار توں بہت جولی آ، مینوں جانور آہ بہت پسند آیا۔ ایہہ جیہڑا؟ ہاں جی۔ بھا جی ایہہ؟ ہاں جی، ایہہ والا۔ ایہہ بھا جی ٹھیک آ، ہاں جی۔ ایہہ پیار محبت والا ریٹ دسو۔ بھا جی، پیار محبت والا ریٹ ہیگا جناب ایہہ 22 دا۔ کیہڑا؟ ایہہ پشپا۔ 22 لکھ دا؟ ہاں جی۔ ایہہ والا؟ ہاں جی۔ ماشاءاللہ، سوہنا۔ ہاں جی، تسیں ہور دسو، ایہہ لے جاؤ۔ ایہہ کنے دا؟ ایہہ بھا جی 21 دا۔ انچ دا فرق آ تے توں مثلاً لکھ ای گھٹا۔ بھا جی، انچ دا نئیں، 1 لکھ دا فرق آ۔ انچ دا نئیں فرق۔ تے اوہ ماشاءاللہ تیرا بہت سوہنا جانور کالا، اوہ کنے دا؟ اوہ بھا جی تہانوں مل جائے گا 23 دا۔ ہیں؟ 23 لکھ دا۔ 23 لکھ دا؟ ہاں جی۔ فائنل ریٹ آ، کوئی پیار محبت ہو؟ چلو، تسیں پیار محبت کر لینے تہاڈے نال، تسیں آؤ ایہناں چ پسند کر لو، اوس توں بعد فیر تہاڈے نال ریٹ we کر لینے۔ دو جانور لینے اسیں۔ ٹھیک آ بھا جی، سارے جانور۔ اک اوہ لے لینا، اک آہ لے لینا۔ آہ کیہڑا؟ آہ، آہ۔ اچھا، اک پشپا لینا وا۔ ہاں جی۔ اک سلطان راہی لینا۔ سلطان راہی لینا۔ ٹھیک آ بھا جی، ہاں جی، آ جاؤ، تہانوں مطلب دیکھ لو، چیک کر لو جانور۔ ماشاءاللہ، میں ویکھ رہیا واں، تسیں تھوڑا ایدھر نوں ہووو نا، پچھے نوں۔ ہاں جی، دیکھو۔ سکرین صاف کراؤ۔ آہ ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ اللہ پاک قبول کرے۔ لین دین والی گل کر۔ ہاں جی بھا جی، دسو تسیں۔ مینوں جانور دونوں ای پسند آ گئے آ۔ اچھا۔ ایہناں دوواں دا دس کی ریٹ آ؟ بھا جی، تہانوں 22 ایہدا کہیا وا۔ ہاں۔ تے 23 تہانوں اوہدا کہیا، 45 لکھ۔ 45 بندا، ہاں جی۔ 45 لکھ۔ ہاں جی۔ لکھ 45۔ ہاں جی، 45 لکھ۔ لکھ اودھر، اودھر، اودھر۔ ہاں جی۔ ایہہ 22 دا، ہاں جی۔ اوہ 23 دا۔ ہاں جی۔ 45 لکھ، 45 لکھ بڑے پیسے ہوندے آ۔ ہاں جی بھا جی، ایہہ 22 تے 23، 45 لکھ بہت ہوندے آ۔ خیر، ہاں جی۔ 45 لکھ نئیں، ہن جیہڑی گل آ اوہ کر۔ دسو۔ آہ بیگ دیو پیسیاں والا۔ دیکھو سہی بچے نوں۔ ایہہ ویکھدے آ بچہ۔ بھا جی، میں پہلے آہ بیگ پھڑ کے رکھ، ایہدا پتہ وی کوئی نئیں۔ کیوں؟ میں چور آں؟ اک منٹ سائیڈ تے۔ بھا جی، وپاری آں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ بہت سوہنا ای۔ ہاں جی۔ پشپا تیرا واقعی بہت سوہنا۔ بھا جی، ایہہ ویکھو نا، ایہہ گھر دے بونچھاں ماردا، ایہنے تے 2 لکھ ایتھے گھٹا لیا۔ گھٹا کاہدے لئی لیا؟ آہ ویکھ، اج ایہہ پونچھ وجی نا میرے، ہاں، تے سمجھ لے کہ تیرے پیسے گئے۔ چلو ٹھیک اے، تے جے تیرے نال پیار کرے تے لکھ ودھ گیا؟ ایدھر آ۔ ہاں، ودھا دیاں گے۔ بھا جی، میری سنو گل، گھر دے جانور پالے آ تے نسلی جانور ایہہ، نسلی۔ ایہہ گھر دے ای پلے ہوندے آ، ہور کالج دے پلے ہوندے؟ او نہیں بھا جی، کئی بندے فارماں تے وی پالدے نیں نا، دیہاڑے تے دے دیندے آ وی بھا جی، آہ تہاڈے کول عیدوں 6 مہینے پہلے۔ اسیں ایہناں دی خدمت کردے، ایہناں دی سیوا پانی کردے، جانور نال جانور ہونا پیندا۔ ہاں جی۔ توں لگدا ای مینوں واقعی سچ آ کہ جانور نال جانور ای ہونا پیندا۔ ہاں جی۔ ایہہ گل۔ بھا جی، جانور نال جانور بن کے رہو تے فیر جانور نال پیار ہوندا۔ یار، پیسے پھڑا، آہ گل سن لے میری۔ ہاں۔ دوویں جانور روپیہ 20 لکھ۔ نہیں بھا جی، 20 نہیں، نہیں بھا جی، 20 لکھ نہیں۔ چلو تسیں 45 بندا وا، دو گھٹ دے دیو، 43 دے دیو۔ نہیں، توں میری خالہ دا منڈا کہ تینوں دو ای گھٹ دیواں؟ کیوں مسئلہ؟ نہیں تے توں میرا رشتے دار آ وی، توں میرا اکٹھا ای 25 گھٹاؤن ڈیا وا۔ وی لین دین والی گل کرو۔ گاہک تے موت کسے ٹائم we آ جاندی آ۔ بس۔ گاہک دا تے موت دا کوئی اعتبار نہیں ہوندا۔ بس فیر گاہک آ گیا وا تے موت وی تینوں آؤن والی آ۔ گل سن لا، ہن میں روپیہ لایا 20 لکھ۔ اچھا۔ تے چل 22 لے لا۔ بھا جی، 22 نہیں، میں تہانوں دسیا اینا فرق نہیں ہوندا وی ایہہ تسیں کیہڑا وی مطلب باٹا والیاں the rate آ کہ یا پٹھان ویچن ڈئے آ وی 5000 دی چیز کہہ کے تے 300 دے جان گے۔ آ لگدا پیسیاں دا بھریا بیگ اے نا، آپاں نوں کتے ہور ای لے جانا پینا۔ وی ہور کتھے لے جانا پینا؟ جانور تھوڑے ہور کتے، 20، 22 لکھ والا تہانوں وکھا دینے آں۔ نہ، نہ، ویکھنے اسیں آہ دو ای آ جیہڑے ویکھ لئے، میں ہمیشہ انج ای کیتا۔ بھا جی، میری گل تے جدوں پسند آ گئے تے اسیں، آخری ریٹ۔ اچھا۔ ایہہ بیگ چ 25 لکھ روپیہ۔ اچھا۔ 25۔ 25۔ لکھ۔ 25 لکھ۔ اچھا۔ ٹھیک آ، ایہہ بیگ چ 25 لکھ۔ ایہہ تہاڈا۔ فیر آہ کھول یار دو۔ اوئے اک منٹ، کتھے کھولے یار؟ چل، چل۔ فیر یار، تسیں انج کرو، پشپا لے جاوو، اوہدا 20 دے دینا۔ سلطان راہی رہن دیو۔ پشپا تے سلطان راہی اکٹھے لے جانے۔ او جے دوویں لڑ پئے تے فائدہ؟ ایہہ لڑن لئی نہیں، اسیں صلح نہیں ہوئی آ ہن انڈیا نوں کٹ کے۔ ہاں جی۔ تے اوہنے معافی منگی۔ ہاں۔ ہن پشپا سلطان راہی نال کھلوتا ہوئے گا تے کہے گا کہ یار ویری گڈ، صلح ہو گئی۔ بھا جی، میری سنو گل، اینا فرق نہیں ہیگا تہانوں۔ تسیں کہیا وا نا، ہور وی گاہک آؤن ڈئے، اوہناں نوں وی بھگتان کرنا وا کہ تسیں 20 دے دیو، اس توں تھلے ریٹ نہیں ہونا۔ ہاں جی۔ تہانوں دو گھٹا تا وا۔ 25 لکھ روپیہ دوواں دا، آ لو جی۔ بھا جی، ایہہ 25 لکھ نہیں، دوواں دا نہیں۔ ایہہ اک دا، جو اک لے جاؤ تسیں، ایہہ یا پشپا لے جاؤ یا سلطان راہی لے جاؤ، 20۔ اسیں دونوں ای لے کے جانے۔ بھا جی، دونوں فیر وارے چ نہیں ہیگے۔ ایہہ میں لے کے جانے آ۔ تسیں کداں لے جانے آ؟ میں، او چل وچھے کھول۔ وچھے کاہدے لئی کھولے؟ چل، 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 وچھے کھول۔ یار، آہ کڈا کالا وا۔ چل، چل، اوئے، او تمیز کر۔ اوئے، اک منٹ۔ ٹھہر جا اک منٹ، لڑنا نہیں۔ لڑنا کیوں نہیں؟ ہتھ نہیں لانا۔ ہتھ نہیں لانا، جانور تسیں لین آئے او۔ لے۔ ہتھ لانا نہیں۔ ہتھ کیوں نہیں لانا؟ میرے جانور آ ایہہ۔ رات دن اسیں ایہناں دے مگر اک کیتا وا۔ چل، چل، کھول، کھول۔ او یار، کھولے کتھے، کھول کے ایہنے کتھے لے کے جانا؟ او اک منٹ ٹھہر جا۔ کتھے ٹھہر جا؟ ایدھر تے آ جا۔ ایدھر ای تے۔ تیرا میرا ریٹ مک گیا۔ ریٹ مکیا، مکیا۔ بس ہو گیا۔ چل، چل، پشپا کھول۔ او یار، کتھوں پشپا کھولے؟ چلو ایدھر ہو، ایدھر ہو بھائی۔ صبح صبح the time آ۔ اک منٹ گل سن۔ کی تیری 1.5 گھنٹہ تیری سنن ڈیا میں۔ گل سن لے۔ ہاں۔ اوتھے آ جا۔ اوتھے کتھے آ جا؟ بھائی نوں اوتھے بٹھا۔ لے۔ ایتھے بہہ۔ السلام علیکم جناب۔ آ بھائی، ایہدے نال ریٹ مک گیا میرا 25 لکھ روپیہ، تے ہن آہ وچھے نہیں دے رہیا۔ باس، میری گل سنو، اوہ جیہڑا پشپا دا ایہنوں میں 22 کہیا وا تے سلطان راہی دا اوہنوں میں 25 کہیا۔ میں کہیا چل رلا ملا کے دوواں دا 45 دے دے تے 20 دین ڈیا وا۔ 25 دے رہیا، جھوٹ بولن ڈیا جی، 25 نال گل مکی آ۔ او یار، تہاڈے۔ ہاں۔ بھائی تسیں بار بار اگے کری والے پرے پنچایت دے بندے آ، پھڑ لے نا 25۔ ہاں۔ ایہہ سودا ہووے تے پھڑے، کھول یار۔ بار بار اگے کری جانا، ایہدے چ بمب تے نہیں کتے؟ میں پیسے سانوں پھڑائی جانا، پورے پیسے دے۔ ہاں۔ کی آ؟ ہتھ تے پاؤن دے، ایدھروں خالی آ، کسے ہور خانے چ ہونے آ۔ اوداں ای سانوں گل تے نہیں سنائی جاندی، کئی بندے جعلی نوٹ وی دے جاندے آ۔ اگے وی ساڈے نال دو واری فراڈ ہویا وا۔ تیرے کول مرونڈا لینا اے کہ میں تینوں جعلی نوٹ دے گیا 100 دا؟ مرونڈا لینا تے توں پورے پیسے دے یار سانوں۔ 25 لکھ۔ ایہہ لو جی۔ لا۔ آہ استاد جی، آہ ویکھو، ایہہ بندہ شغل بہت کردا۔ ایہہ ویکھو۔ ایہنے دیکھنے۔ ہاں جی۔ آہ 25 لکھ پورا۔ او بھا جی، اوہ تے تہاڈی گل، رب تہانوں ہور پیسے دیوے، گل تہاڈی۔ پیسے دے تے ایداں ای وچھا کھول کے توں گل۔ بھا جی، وچھا کاہدے لئی کھول کے دیواں ایہنوں میں؟ ایہہ فیصل آباد دے تے نئیں ویر؟ فیصل آباد۔ ایہہ فیصل آباد کوارٹر منڈی رہندے آ۔ اچھا، ہن میری گل سن۔ ہاں، کاہدے لئی جیباں پھولی جانا؟ بوتل بوتل وی مکا لئی دی ہوندی آ۔ بوتل تہانوں، بوتل پیانے آں تہانوں، روٹی۔ چل یار، توں وچھے تے۔ آ یار، اوہنوں کدھر وچھا کھولی جانا توں؟ ایتھے رہ اوئے۔ لے، وچھا کھلائی جانا۔ نئیں، توں ایتھے رہ۔ ایتھے میں کتھے رہواں؟ اسیں ایتھے رہنا، تسیں جانا وا۔ ایہہ مثلاً پھوپھا ای دی منڈی تیرے؟ پھوپھے دی منڈی، اسیں جانور نئیں لیاندے؟ کروڑاں دے ساڈے جانور، ایہناں دا دھیان نئیں رکھنا؟ آ ویکھ لے، بدتمیزی کر رہیا کھلوتا، ڈھڈ مار دئی دی ہوندی اے۔ ایہنوں وی مار، جیہڑا گھٹ ریٹ دین ڈیا وا۔ اوہنوں پتا گھٹ ریٹ the? ہاں، سمجھا۔ اوہدے نال تے گل ای نئیں ہوئی میری۔ تے ہور توں کیہدے نال کرنی؟ ایویں شوخا ہوئی جانا، اوہنوں وی دسن دیا گھٹ ریٹ۔ لے۔ بس۔ تے پیسے جیب چ نئیں ہوندے تے جانور لین آ جاندے آ۔ جیب چ واقعی نئیں ہیگے، بیگ چ۔ او بھا جی، پورے دئی دے آ۔ 25 لکھ اوکے آ۔ او جدوں کھول جا۔ او یار، اوہنوں کاہدے لئی کھلوئی جانا توں؟ کھلو، کھول، کھول، چوری دا جانور آ وی کھول جا کے تے نکل جا لے کے۔ 25 لکھ چوری دے تک دئی دا؟ لے، اوہنوں کاہدے لئی کھلاؤندے؟ تے یار، پیسے پورے دے سانوں۔ کنے؟ آہ 45 تینوں کہیا، چل 43 دے دے توں۔ 43 لکھ۔ ہاں۔ بڑی اماؤنٹ ہوندی۔ بڑی اماؤنٹ ساڈا ٹائم، ہاں۔ چل 25 لکھ روپیہ ایہہ آ، ٹھیک اے۔ اچھا۔ ہن ریٹ بنا دیو۔ ریٹ؟ آپاں ایہنوں دین لگے 25 لکھ 500 روپیہ۔ ہن او یار، 500 روپیہ، 500 تے نیانے کھا جاندے۔ تینوں ہن میں کہہ تا، توں وچھے او 15,000 روپیہ جانور کھا جاندے، توں 500 ودھاؤن ڈیا۔ اسیں کتیاں طرح رات دن اک کرن ڈئے آں۔ او کتیا۔ لے۔ او کتیا۔ یا کتے اک نوں کہن ڈئے آں۔ او کتیا۔ جانور نہ جانور، کتیاں طرح تینوں میں کہیا رات دن اسیں اک۔ او کتیا۔ اوئے کون آیا؟ ایہنوں لے جا۔ او کتیا۔ ایہہ تیرا مالک اے ایہہ؟ او کتیا۔ او جا کتے ہور چیز دی قربانی۔ اوئے، کتیا۔ ریٹ تیرا وی صحیح لگنا، میں تینوں وی 7-8 لکھ دا ویچ دینا۔ میں کہنا ایہہ وی جانور ای آ۔ کتیا۔ ایہہ نین نقش سدھے کر کتے۔ کتا۔ ایہہ جانور لین۔ کتا۔ او چلو نکل ایتھوں۔ 25 لکھ۔ تے میں کی کراں؟ نال 500 روپیہ ہو گیا۔ 500 روپیہ کاہدا؟ مینوں سلامی پاؤن ڈئے آ؟ کتیا۔ ایہہ کتے آ۔ کتا۔ او نکلو ایتھوں۔ نہ یار، توں انسان اشرف المخلوقات آ، پر توں کتا۔ اوئے اک منٹ، او جانور دا، ایہنوں کہہ ہاں، ایہہ تینوں ڈھڈ مار کے وکھائے۔ ایہہ اللہ دا راہ تے جانا، ایہہ آ جانور۔ میں توں انسان اشرف، کتا۔ اوئے اک منٹ، چل نکل ایتھوں۔ ایہہ جانور لینا نئیں، پھڑ چک اپنے پیسے، آ پھڑ۔ ہن توں واپس بھیج رہیا؟ واپس بھا جی، جو بندا سندا تسیں اوہ پیسے دیو سانوں۔ ٹھیک آ بھا جی، فیر نئیں ہن ایہنے دتا۔ اسیں وی اپنے بندے دی شوگر چیک کرنی اے۔ ہاں، کتیا۔ آہ ڈنگر ڈاکٹر آ۔ کتیا۔ او چلو نکلو، جو کتے آ، کتے آ کہی جانا۔ ٹائم سڈن۔ کتا۔ مینوں پشپا دا منڈا لگن ڈیا اوہ جیہڑا وا۔ کتا۔ یار نکل ایتھوں اوئے۔ لینا کہ نئیں؟ او جانور لینا کہ نئیں لینا؟ توں نکل ایتھوں، کتیا کتیا کہی جانا۔ لے۔ مارو تیرے موراں چ سٹاں اک۔ لے۔ کتا۔ توں۔ لے، پتا نئیں کتھوں آ جاندے آ۔ کتیا۔ اوئے اک منٹ، میں تیرے مارنی اک رکھ کے۔ صبح صبح کھجاؤن آ گیا واں۔